ہر بندہ اپنی توفیق کے مطابق میرے آقا امام الانبیاء دے قدماں دے وچ اپنے مال نو نشاور پیا کردا ہے۔ ایک مائی بھی آ گئی، مائی نے برقع پایا ہوا ہے، برقعے دے تھلے کوئی چیز لے کے آئی۔ حضور نے مائی نے پوچھیا اما تو کدھر؟ اما عرض کر دی ہے سونیا تسی اعلان کیتا سی میں بھی چندہ لے کے آئی ہاں۔ حضور فرمایا اچھا چندہ لے کے آئی ہے؟ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چندہ لے کے آئی ہاں، میرا شوہر تے کوئی نہیں، نہ میرا کوئی پتر جوان ہے، نہ میرا کوئی ویر ہے، تے میں گھر دے اندر بڑے ہاتھ مارے آ، لیکن میں نے کوئی برتن بھی ایسا نہیں لبیا کہ میں سیل کر کے پیسے دے چھڑا۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا مائی چندہ لے کے آئی ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ہاں چندہ لے کے آئی ہاں۔ حضور نے فرمایا پھر چندہ کٹ کے دکھا کی چندہ لے کے آئی ہے؟ حضرات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے جو اعلان کیتا ہے فرمایا اما ذرا دستسی کی لے کے آئی ہے؟ اے اما ذرا دستسی جہاد واسطے کیڑا چندہ لے کے آئی ہے؟ حضرات ذرا توجہ کرے آجن اور سمان اپنے کرکے کے اندر ہاتھ پایا ہے تے ایک تھال کٹے آئے اور اس تھال دے اندر اور پال کٹے ہوئے میرے آقا دی بارگاہ دے اندر اپنے پال پیش کر دیے۔ حضور نے فرمایا اما کی گل خیر پاگل ہو گئی ہے، اتنے تو لوگ تلواراں لے کے آ رہے ہیں، اتنے تو لوگ شمشیراں لے کے آ رہے ہیں، اتنے تو لوگ پیسے لے کے آ رہے ہیں، اما میں انہاں بالاں دا کی کراں گا، اما میں انہاں بالاں نوں کیویں استعمال کراں گا؟ حضرات اس اما دا جذبہ دیکھو، شوہر دے سر تے کوئی نہیں، پتر دے جوان کوئی نہیں، لیکن اس اما دا جذبہ دیکھو، میرے آقا دے نال عشق دیکھو، میرے آقا دے نال پیار دا انداز دیکھو، اسلام دے نال محبت دا انداز دیکھو۔ سرکار دی بارگاہ دی اندر اپنے سر دے بال کٹے ہوئے پیش کر دیے۔ حضور فرمایا اما میں انہاں بالاں نوں کی کراں گا؟ اما میں انہاں بالاں نوں کتھے استعمال کراں گا؟ حضرات ذرا توجہ دے نال سنیا جی، اس اما نے اس خاتون نے میرے نبی دی بارگاہ دی اندر ہاتھ جوڑ کے عرض کی سونا مینوں پتہ ہے کہ اتنے مال دی ضرورت ہے، مینوں پتہ ہے اتنے تلواراں دی ضرورت ہے، مینوں پتہ ہے اتنے نوجوان پتراں دی ضرورت ہے، لیکن یا رسول اللہ میں کراں کی؟ غریب ہاں، میرا شوہر سر تے کوئی نہیں، بڑی کوشش کی تھی لیکن کوئی چیز کر دے اندروں نہیں ملی۔ میرے آقا نے فرمایا اما دس تے صحیح نہ انہاں بالاں دا میں کی کراں گا؟ حضرات اس مائی دا جملہ سن کے تہاڈا ایمان تازہ ہوئے گا۔ اما ہاتھ جوڑ کے میرے آقا دی بارگاہ دی اندر عرض کر دیے سونا میں اپنے سر دے پار اس واسطے کٹ کے لے کے آئی ہوں کہ سونیا انہاں بالاں دی رسی بنا لیا جے اس جہاد تے جان والے کوڑیاں دے رسی کم آ جائے گی۔ جنہوں سمجھ آئیو بولو سبحان اللہ۔ میں پچھلے دنہ دے اندر درس قرآن سے دس چکے ہاں کہ اللہ دے ولی اور بزرگ اونی دیر تک اللہ دا قرآن تے نبی دی حدیث تے سیرت دا کوئی واقعہ نہیں سی سنان دے جنی دیر تک اگلے بندے توجہ نہیں سی کر دے۔ کیوں؟ کہ اللہ دے قرآن دی تے نبی دے فرمان دی کتے بے ادبی نہ ہو جائے۔ اما ہاتھ جوڑ کے عرض کر دی سونیا میں نو پتہ تے ہے کہ تے مال دی ضرورت ہے تے نوجوانہ دی ضرورت ہے، لیکن بڑا ہی کوشش کیتی ہے گھر دے اندر تے کچھ نہیں ملیا، اپنے سر دے کٹے ہوئے بال اس واسطے لے کے آئی ہاں
کہ تیرے غلاماں دے کوڑے جہاد کے اندر جان کے میرے بالاں کی رسی بنا لیا کہ کوڑیاں دے کام آ جائے گی۔ اس طرح مائیاں نے بھی اپنی محبت دا اظہار کیتا ہے، لیکن آج جیڑی ماں اپنے پتر نو نماز دے ٹائم تے LCD تو نہیں اٹھاندی کہ میرا پتر LCD دیکھ رہا ہے، لالچ لگیا ہے، موبائل آتے اندر ہے یا آرام کر رہا ہے، ماں اج نماز واسطے اپنے پتر نو LCD تو نہیں اٹھاندی، ماں نماز واسطے اپنے پتر نو بستر تو نہیں اٹھاندی، ماں نماز واسطے اپنے پتر نو بازار کے اندروں کھیلتے ہوئے نو آواز نہیں مار دی کہ پترا جا نماز ادا کر کے آ۔ میں انہاں ماواں نو سلام نہ پیش کرا جنہ نے اپنے سر دے بال بھی کٹ کے حضور دی بارگاہ دے اندر پیش کر چھڈے آ۔ انہاں ماواں دا جذبہ سی، انہاں ماواں دا جذبہ سی، اسلام دے نال محبت سی۔ لیکن آج بھی اگر یہ ماحول بن جائے کہ ماں اور باپ اپنی اولاد نو نماز کے ٹائم تے سختی دے نال مسجد پاک دے اندر آن کی دعوت دے تے انشاءاللہ تواڈے مرن تو بعد اے اولاد تواڈے واسطے مسجد ہاتھ اٹھا کے دعا منگن والی بن جائے گی۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اے اماں لے کے آئی، آپ نے محبت کا اظہار فرمایا، ٹھیک ہے اماں تو اپنے عشق دے اندر کامیاب ہو گئی ہے، اللہ تیری محبت نو سلامت رکھے، اللہ تینو ان بانا دا اجر عظیم عطا فرمائے۔ حضرات تھوڑی دیر گزر دی، ایک اور مائی نبی پاک علیہ السلام کی بارگاہ دی اندر چادر لے کے حاضر ہوندی ہے، نقاب کیتا ہے، میرے آقا دی بارگاہ دی اندر آ کے مائی کھڑی ہو جاندی ہے۔ سرکار پوچھتے نے اماں تو کیویں آئی ہے، اماں تو کیویں آئی ہے؟ اماں اللہ دے نبی دی بارگاہ دی اندر ہاتھ جوڑ کے عرض کرتی ہے، سونیا تہاڈا اعلان سنیا سی، تسی اعلان کیتا کہ اج اسلام واسطے نوجوان پترا دی بھی ضرورت ہے، اج اسلام واسطے پیسیاں دی بھی ضرورت ہے، اج اسلام واسطے تہاڈی محبت دی ضرورت ہے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بھی ایک چندہ لے کے حاضر ہوئی ہوں، میں بھی ایک چندہ لے کے تہاڈی بارگاہ دے اندر آئی ہوں۔ اماں نے چادر لئی ہوئی ہے تے برقعے دے اندر چندہ لے کے کھڑی ہوئی ہے، میرے آقا ارشاد فرماندے نے اے اماں دس تو کی لے کے آئی ہے؟ حضور دی بارگاہ دے اندر اے اماں رو کے عرض کر دیے، سونیا میں بھی اس جنگ دے موقع تے اپنے حصے دا چندہ لے کے آئی ہوں۔ سرکار پوچھ دے نے اماں دس کیڑا چندہ لے کے آئی ہے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چندہ تے لے کے آئی ہوں، ذرا مہربانی کر دے آیا ہوں۔ یا رسول اللہ شفقت فرماندے آیا ہوں، اے میرا چندہ بھی اپنی بارگاہ دے اندر قبول کر لے آئے۔ میرے آقا امام الانبیاء پوچھتے نے اماں تو کیڑا چندہ لے کے آئی ہے؟ حضرات ذرا توجہ دینا رسولیا گئی، اس اماں نے اپنے اس چادر دے اندر ہاتھ پایا ایک نکا نکا جہا چھوٹا جہا ننا منا بچہ جدی چند مہینے دی عمر ہے، ہجے دودھ پیندا بچہ ہے، اس سرکار دی بارگاہ دے اندر اس طرح ہاتھ جوڑ کے عرض کر دی، سونا میرا شور سر تے کوئی نہیں، تے میرا جوان پتر بھی کوئی نہیں، تے میرا ویر بھی کوئی نہیں، تے آج دودھ پیندا بچہ لے کے آئی ہاں، انہوں جہاد واسطے قبول فرما لو۔ میرے آقا امام الانبیاء سرکار نامدار مدینے دے تاجدار فرماندے نے اماں اے دودھ پیندا بچہ چند دناں دا ہے، دس اے جنگ دے اندر کی کرے گا؟ اے تے ہتھیار نہیں اٹھا سکتا، او تے جوان دی ضرورت ہے، او تے طاقت دی ضرورت ہے، اے تے ننا جہا بچہ ہے، اے جنگ دے اندر کی کر سکتا ہے؟ حضرات
हजरात माई दा जुमला सुनिया जे माई अल्लाह दे नबी दी बारगाह दे अंदर हाथ जोड़ के अर्ज कर दी, सोने मेरा शोहर कोई नहीं, मेरे को औलाद जवान कोई नहीं, मेरी गोद दे अंदर एक चंद महीने का बच्चा है ते अजे एक दूध पींदा है। या रसूल अल्लाह ये ते मैनू भी पता है कि जंग दे अंदर लड़ नहीं सकदा, ये ते मैनू भी पता है हथियार नहीं उठा सकदा, क्योंकि जंग दे अंदर जाना ते जवान बंदियां दा काम नहीं, जंग दे अंदर जाना ते कद काट ताकत वाले बंदियां दा काम नहीं। या रसूल अल्लाह मेरा जवान पुत्र कोई नहीं, मेरा शोर सिर पे कोई नहीं। मेरे आका फरमाते ने अम्मा दस ते सही ना इस नन्हे जे शहजादे नू असी जंग दे अंदर की करांगे, इनू किथे इस्तेमाल करांगे। हजरात उस औरत का जवाब सुनिया ने अपने इस दिल दे उत्ते हाथ रख के जाओ, अपने आप ते भी गौर करे आगे। असी भी इस्लाम नाल मोहब्बत करदे हां, साडी नमाज बिस्तर ते गुजर जांदी है, असी भी इस्लाम नाल प्यार करदे हां, साडी नमाज दुकान ते गुजर जांदी है, असी भी इस्लाम नाल प्यार करदे हां, साडी नमाज बाजार दे अंदर गुजर जांदी है। लेकिन अम्मा अल्लाह दे नबी दी बारगाह दे अंदर हाथ जोड़ के अर्ज कर दी है, सोनिया मैनू पता है कि चंद महीने का बच्चा दूध पींदा या बच्चा लड़ ते नहीं सकदा, हथियार ते नहीं उठा सकदा, जंग दे अंदर जाके दुश्मनां दा मुकाबला नहीं कर सकदा। हजरात दा तवज्जो फरमाया ने उस अम्मा ने हाथ जोड़ के अर्ज कीता, सोनिया जब तुसी बदर दे मैदान दे अंदर जाके लड़ोगे, जब बदर दे मैदान दे अंदर जाके काफिरां दे नाल सामना करोगे, अगर तुहाडे वल तीर आएगा मेरे इस बच्चे नू अगे कर देना। या रसूल अल्लाह अगर तुहाडे वल तलवार आ जाए तो मेरे इस बच्चे को सामने कर देना। या रसूल अल्लाह अगर तुहाडे वल कोई शमशीर आ जाए मेरे इस बच्चे को जरा उठा के सामने कर देना। औरत अल्लाह दे नबी दी बारगाह दे अंदर अर्ज कर दिए, सोने मैनू पता दे गए ए काफिरां नू मार ते नहीं सकदा। या रसूल अल्लाह मैनू पता है कि बच्चा है चंद महीने का है, ये तो किसी को मार नहीं सकता, लेकिन इन्ना तो मैनू पता है ना जो तीर लगेगा, तलवार लगेगी, शमशीर लगेगी, तुहाडे वाल कोई इस तरह का नुकसान देने वाला आला आएगा, मेरे इस बच्चे को सामने कर देना। मार ते नहीं सकता, तुहाडी जात दे उत्तों भी मार दे सकता है ना।